بسم الله الرحمن الرحيم وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا منافقین بات کہندے نے اسی بھی عزت والے تے ساڈے ساتھی بھی عزت والے، معاذ اللہ نبی بھی ذلیل تے نبی دے ساتھی بھی ذلیل۔ اسی جدوں مدینے جاواں گے انہاں ذلیلاں نوں مدینے چوں کڈ چھڈاں گے۔ اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اے گل انہاں نوں کہہ دیو ساریاں عزتاں اللہ دیاں نے، اللہ تو بعد او دے پیغمبر محمد دیاں عزتاں نے، نبی پاک تو بعد مومناں دیاں عزتاں نے۔ انہاں منافقاں نوں اس بات دا پتہ ہی کوئی نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اج دا 5 مئی 2007 دا خطبہ جمعہ، اے دے اندر سورہ منافقون چوں ایک آیت کریمہ تواڈے سامنے پڑھی ہے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانوں سبنا نوں مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ بڑیاں بڑیاں بھڑیاں بیماریاں نے، پر سب تو جڑی گندی بیماری ہے نا وہ نفاق دی بیماری۔ قرآن نے دسیا ان المنافقین فی الدرک الاسفل من النار، کہ سب تو جیڑی ہیٹلی جگہ ہے نا، یعنی کہ جہنم دا جڑا سب تو تھلے والا خوہ ہے نا، جہنم دے اللہ پاک نے اس طریقے نال طبقے بنائے نے، خوہ بنائے نے۔ ایک خوہ ہے او دے وچوں، یعنی کہ او دے تھلیوں دوسرے خوہ واسطے دروازہ ہے، او دے وچوں تیسرے واسطے، او دے وچوں چوتھے واسطے، 5ویں واسطے، 6ویں واسطے، 7ویں واسطے، جڑا سب تو تھلے والا خوہ ہے نا، قرآن کہتا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار، جڑا سب تو تھلے والا جہنم دا گڑا ہے نا، وہ اللہ نے منافقین واسطے تیار کیتا ہے۔ دعا کرو اللہ نفاق دی بیماری کو محفوظ فرمائے۔ اور ایک حدیث چاہنا نبی پاک نے فرمایا تعوذوا من جب الحزن، لوگو اللہ پاک دی پناہ منگیا کرو، غم دے خوہ کولو پناہ منگیا کرو۔ ایک جہنم دے اندر کنواں ہے جدا نام ہی اللہ پاک نے غم دا خوہ رکھیا۔ آپ فرماندے نے میرے صحابہ اللہ پاک کو پناہ منگیا کرو، اللہ اس غم دے خوہ کو سانو محفوظ فرما لے۔
اللہ دے پاک پیغمبر فرماندے نے اِنَّ جہنم جڑی جہنم 400 دفعہ اللہ کو روزانہ پناہ منگ دیے کہ یا اللہ مینو غم دے کھو کو محفوظ فرما لے. جہنمی او دے کولو پناہ منگن دیے اللہ جانے او دے چ اللہ پاک نے بلاواں کی رکھ چڈیاں نے سزاواں کی تیار کیتیاں نے جدے کولو جہنم پناہ منگن دیے. صحابہ کہندے نے سونیا او دے وچ جان گے کیڑے لوگ او جڑا غم دا کھوے او دے چ کیڑے بندے جان گے. آپ فرماندے نے او دے چ او بندے جان گے جڑے اتوں ہور نے تے وچوں ہور نے. ظاہری طور تے تا بڑے مومن معلوم ہوندے نے ہاتھ وچ تسبیح پھڑی ہوندی ہے داڑھی نو تیل لا کے کنگھی پھیر کے سجا کے رکھ دے نے تے وچوں کوڑے تے سہر تے تمے وانگو رنگ بڑا سونا ہے اندروں کھوٹے نے. جڑے بندے اتوں ہور نے تے وچوں ہور نے کھوٹیاں بندیاں واسطے اللہ پاک نے سب تو تھلے والا جہنم دا کنواں تیار کیتا. اللہ پاک محفوظ فرمایا. یہ جڑی صورت ہے نا یہ اللہ پاک نے کدوں نازل کی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑیاں جنگاں لڑیاں اپنی زندگی دے اندر. میرے نبی نے 86 جنگاں لڑیاں. 86 جنگاں 18 سالہ دے اندر اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم نے 86 جنگاں لڑیاں. 27 جنگاں ایسیاں سی جدے چ نبی پاک خود بنفس نفیس گئے. ایک جنگ او دا نا جنگ دا نا غزوہ بنی مستلق. غزوہ مریسا بھی انہوں کہندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا کہ او لوگ ساڈے نال لڑائیاں واسطے تیار ہوئے نے. اللہ دے پاک پیغمبر صحابہ دی فوج لے کے چلے گئے. ایک کنویں تے گئے کہ چشمے تے گئے. نبی پاک دی انہاں دی لڑائی ہوئی. اللہ پاک نے اپنے محبوب نو فتح عطا فرما دتی. اللہ نے غزوہ بنی مستلق دے اندر نبی پاک نو فتح نال ہمکنار فرمایا. 2 مسلمان بندے کھو تو پانی بھرن واسطے گئے. دونوں دا جھگڑا ہو گیا. انہاں مسلماناں وچوں ایک حضرت عمر فاروق رضی اللہ تعالی دا غلام حضرت جہجہ رضی اللہ تعالی عنہ سن. جہجہ غفاری تے ایک انصاراں دا بندہ سی اے دا نام سنان خضر جی سی. دونوں دا جھگڑا ہو گیا. پانی بھرن تو دونوں دا رولا پی گیا تے حضرت عمر دا غلام سی انہیں مہاجرین نو آواز دیتی. حضرت سنان رضی اللہ تعالی نے انصاراں نو آواز دیتی. انصاراں وچوں کافی سارے بندے چلے گئے جنہاں وچ عبداللہ بن ابی رئیس المنافقین وی سی تے حضرت مہاجرین وچوں ایک جوال نامی صحابی غریبڑا جا بندہ اے بھی چھڑان واسطے چلا گیا. جس ویلے انہاں نے جا کے چھڑوایا عبداللہ ابن ابی اپنے نال جانو کہندا ہے انہاں مومناں انصار مہاجرین نو تسا آپ جگہ دتی اپنے گھر ونڈ کے دتے اپنیاں بیویاں نو طلاقاں دے کے انہاں دے نال نکاح کیتے اپنیاں زمیناں ونڈ کے انہاں نو دتیاں. انہاں دی مثال تے ایویں ہی ہے جویں کوئی بندہ کتا کو پالدا تے کتا پھر مالک نو ہی کٹنا شروع کر دیندا. کہندا اور انہاں نو روٹیاں کھواؤ. اے مہاجر لٹیج پٹیج کے آئے تسا اپنی جگہ دتیاں مکان دیتے محل دیتے باغات دیتے. اور واقعی انصاراں نے قربانی تو بڑی دیتی سی نا. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی فرماندے نے میں لٹیج پٹیج کے آیا نا تے نبی پاک نے ایک انصاری نال میرا بھائی چارہ پا دیتا. تو انصاری ایڈا نیک بندہ وہ 2 بیویاں تے 2 ہی مکان پردے دیا چونکہ آتا نازل نہیں سی ہوئی تے مینو کہن لگا کہ میری بیوی ویکھ لے ایک مکان ویکھ لے میں اپنی بیوی نو طلاق دے دینا وہ عزت پوری ہوئے گی تو نکاح کر لی ایک میرا مکان مان لے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی سیانے بڑے نے آندے نے بارک اللہ فی اہلک و مالک.
اللہ تیریاں بیویاں بھی برکت پائے، تیرے مکان بھی برکت پائے، نہ مینوں تیریاں بیویاں دی لوڑ نہ تیرے مکان دی لوڑ، تو مینوں بازار دا راستہ دس، بازار کہڑے پاسے۔ حضرت عبد الرحمان بن عوف فرماندے نے میں ناشتے دے چاول پکا کے یا ناشتہ تیار کر کے بازار لے گیا، کتنی محنت کی صحابہ نے، کیا جی ان کو چاولا ناشتہ لے لو، کتا ریڑھی لائی کھلائی۔ عبد الرحمان فرماندے نے میں ناشتہ لے کے بازار چلا گیا، ناشتے دا جناب ایویں سمجھو ناشتے دی ریڑھی لا دیتی، ادھروں میرے محمد نے برکت دی دعا فرما دیتی، اللہ نے اینا مال دیتا اینا مال دیتا۔ حضرت عبد الرحمان دیاں 4 بیویاں سن تے 4 وچوں ہی اولاد، تے مسئلہ ہے جدوں بیوی چوں اولاد ہوے یعنی کہ خامد دی اولاد ہوے تے بیوی نوں خامد دی جائیداد وچوں 8واں حصہ ملتا ہے۔ حضرت عبد الرحمان بن عوف جدو فوت ہوئے 4 بیویاں نوں 8ویں حصے وچ جڑا سونا ملیا ہے، مورخ لکھدا ہے ایک ایک بیوی دے حصے وچ اینا اینا سونا ہے جڈا گاں دا سرا ہوندا ہے۔ کیوں جی گاں دا سر ادھ کو پادا تو ہوندا ہوئے گا نا، ویکھیا جی گاں دا سر، اللہ رزق حلال کما کے کھان دی توفیق دی، مزدوری کر کے کھانا تک محنت نہیں نا، کوئی اے جناب آرتے نہیں نا۔ ساڈے لوگ آتے ہیں مزدوری نہ کرو منگ کے کھا لو، ڈاکہ مار کے کھا لو، حرام۔ عبداللہ بن ابی نے بولیاں ماریاں، آندے نے انہاں نوں تساں گھر ونڈ کے دتے، اپنی جائیداداں ونڈ کے دتیاں، دکاناں 'چ سیر انہاں دے پائے۔ ایدی تے مثال ایویں ہی ہے جویں کوئی کتا سامدا ہے، کتا تگڑا ہو کے تے مالک نوں وڈنا شروع کر دے، کہن لگا میں تے تانوں پہلا ہی کہندا سی ہن جدوں مدینے جاواں گے میں بھی عزت والا، تسی سارے عزت والے جے، لا یخرجن العز من حل ازل، عزیزتا والے معاذ اللہ نبی بھی ذلیل تے دے ساتھی بھی ذلیل، ہن مدینے جا کے انہاں نوں مدینوں کڈ چھڈاں گے، کیوں بھی اپنے بیلیاں دے ٹھیک ہے تے نال پتہ کی آندا لا تنفقوا علی من عند رسول اللہ حتی ينفضوا۔ آج جڑا ہوں چھڑان لیا آ گیا غریبڑا جا بندہ، یہ دے کر روٹی نہیں پکدی، جڑے مسیتے بہ کے قرآن پڑھتے نے، نبی دے صحابہ جڑے درویش مسیتے بہ کے قرآن پڑھتے نے، روٹیاں تہاڈیاں کھاندے نے، سام دے پال دے تسی جے لڑدے بھی تہاڈے نال نے، ایتھے بہ کے میرے نال قسماں چکو، لا تنفقوا علی من عند رسول اللہ حتی ينفضوا، انہاں نوں جا کے روٹیاں نہیں کھلانیاں، دانا ایک بھی نہیں دینا، ٹکر دی برکی نہیں دینی، حتی ينفضوا، روٹیاں تسی نہ دو گے مہاجرین نس جان گے، محمد کلا رہ جائے گا۔ اللہ نے کملیا تینوں کی پتہ ہے وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمیناں تے اسماناں دے خزانیاں دا مالک تے میں ہوں۔ اے بکواس کیتی اوتے کھوہ تے بہ کے تے نکا جا صحابی میرے نبی دا حضرت زید بن ارقم رضی اللہ تعالی گلاں ساریاں سندا پیا تے سیاںا بھی بڑا سی۔ جدوں عبداللہ بن ابی نے ویکھیا اے نکا جا بچہ گلاں سندا پیا تے ساریاں جا کے محمد کریم نو دسے گا صلی اللہ علیہ وسلم تے میری شامت آ جائے گی، تے انہوں کہن لگا میں تو ہور پیا گل کردا تھا، مت تو نبی نو دس دے وے، کہن لگا میں تو اور گلاں کرن دیا ایویں متا تو نبی پاک نو جا کے دس۔ حضرت زید بن ارقم میرے نبی کو لائے ہے تا چھوٹا جا صحابی یعنی کہ عمر تھوڑی سی، آ کے کہندا سونیا اوتھے ہے وہی عبداللہ ابن ابی بکواس پیا کردا ہے، آندا نبی بھی ذلیل تے نبی دے ساتھی بھی ذلیل نے، اسی مدینے جا کے کڈ چھڈاں گے، اسی انہاں نوں مدینے نہیں رہن دینا۔ اللہ دے پاک پیغمبر بڑے پریشان ہوئے، اللہ بڑے پریشان ہوئے۔ حضرت عمر گلاں سنتے پے سن، آندے سونے مینوں اجازت دیو میں اودی تون ہی لا چھڈاں۔
آپ فرماتے ہیں عمر میں تینوں کیویں اجازت دیاں؟ لوگ کہن گے محمد اپنے بیلی مروان لگ پیا ہے، اے پاویں بے ایمان اتوں تو ہی کلمہ پڑھدا ہے پر نہ دا ہے تے مسلمان نام۔ عبداللہ بن ابی نو پتہ لگا، آ کے کہندا ہے مینوں پتہ لگا ایک نکے جے منڈے نے آ کے میریاں گلاں تواڈے کے کیتیاں نے، آندا نال ایمان دے وہ جھوٹا ہے تے میں سچا ہوں۔ قسماں چکی جاندا ہے میں اللہ دی سو کوئی گل نہیں کیتی، نال ایمان دے میں کوئی گل نہیں کیتی، سو اللہ دی میں کوئی گل نہیں کیتی، قسماں چکی جاندا، قرآن جھوٹے چکی جاندا ہے۔ حضرت زید بن ارقم بھی کول بیٹھے نے بڑے پریشان، صحابہ کہندے نے سونیا ہو سکدا بچہ تینوں گل بھول گئی ہوے۔ ہن زید بیچارہ بڑا پریشان، اللہ اکبر اللہ، بھئی میں کی کر بیٹھا گل سچی۔ نبی پاک نو پتہ لگا نا بھی رولا پی جائے گا، میں چلو ڈیرا چک۔ حضور دا مقصد اس بھی کر گل ٹھپی جائے۔ اللہ نبی پاک نے ایک ویلے دے لئی کوچ دا اعلان فرما دیتا۔ حضرت اسید بن حضیر اے بھی مدینے دا سردار سی، آ کے آندا سونیا کی گل ہے، کوچ کرن دا ویلا تا نہیں سی، انہیں کوچ کر دیتا جی۔ آپ فرماندے نے عبداللہ بن ابی نے جڑی بکواس کیتی ہے وہ تسی نہیں سنی۔ حضرت اسید آندے نے سونیا کی بکواس کیتی سو؟ آپ فرماندے نے وہ کہندا نبی بھی ذلیل تے نبی دے بیلی بھی ذلیل۔ حضرت اسید نے اللہ دے پاک پیغمبر جی تانوں اس گل دا پتہ نہیں، عبداللہ بن ابی واسطے ایک تاج تیار کیتا جا رہا سی۔ اللہ دے پاک پیغمبر جی اسی او دے سر تے سرداری دی پگ بنن والے سان، سرداری دی پگ او دے لئی تیار ہو رہی سی، ادھروں تاج تیار پیا ہوندا سی، ادھروں تسی مکے و مدینے تشریف لے آئے جے، اودیاں ساریاں سرداریاں ہی وچ رہ گئیاں نے۔ سونیا نبی آکھ اس واسطے سردا تے کڑدا رہندا ہے، تسی گھبراؤ نہ۔ اللہ دے پاک پیغمبر ایک دن بھی سفر کیتا، دوسرے دن بھی سفر کیتا، دوسرا سارا دن سفر کیتا، رات پئی، پچھلی رات جا کے میرے محمد فرماندے نے تھوڑی دیر آرام کر لو۔ صحابہ تھکے سن، چھتی چھتی سو جاندے نے تاکہ کسی نوں کوئی گل کرن دا موقع ہی نہ مل جائے۔ اللہ ادھروں نا نیری چل پئی، نیری بڑی زبردست نیری۔ اگے جو نیریاں آدیاں سی نا کوئی گل ہوندی سی، اسی نکے نکے ہوندے نا تے سرخا نیریاں آنیاں لوکاں آکھنا کوئی قتل ہویا ہے۔ ہن کنے قتل روز ہوندے نے، کوئی نیری کدی چڑھی ہے؟ نیری چل پئی تے میرے نبی فرماندے نے گھبراؤ نہ، مدینے ایک کافر مر گیا ہے جڑا منافقاں دا بیلی سی، تاں نیری چلی ایک رفا کافر سی مدینے، او مر گیا نیری تاں چلی۔ تے ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ڈاچی گم ہو گئی، ڈاچی لب دی کوئی نہیں پئی۔ ایک منافق نے بولی ماری، اونجتا نبی غیب دیاں گلاں پیا دسدا ہے تے اپنی ڈاچی دا پتہ نہیں لگیا ڈاچی کدھر گئی ہے۔ منافقاں دا کام بھی سے نبی پاک نو پریشان کرنا۔ اللہ نفاق دی بیماری کو محفوظ فرمائے۔ تو پرا بولی انہیں ماری نا، ہن جاندا رفاق کافر مر گیا تاں نیری چلی تے اپنی ڈاچی گم ہو گئی، اسی لبن نے لب دی نہیں، ہن تاں نہ دسو اس بھی ڈاچی کتھے۔ نبی پاک نو اس گل دا بھی پتہ لگ گیا۔ آپ فرماندے نے میں اپنے کولوں کدو دسنا وا، میں تے ادو دسنا جدو مینوں آسماناں والا دسدا ہے۔ او دے لباں اُتے رب بولدا اے، او جدوں رب بلاوے بولدا اے، سونا رحمتاں موتی رولدا اے۔ او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا سونا امام آیا، جدی رحمتاں دی پہ تم گئی، او کرما والا کریم آیا، میٹھی بولی تے خلق عظیم آیا، او بن کے
رب دا انعام آیا کائنات دا سونا امام آیا آپ فرماندے نے مینوں اللہ نے دس دیتا ہے او منافق نے بولی ماری ہے نبی نو جے غیب دا علم تے سانو دسے ڈاچی کتھے وے اسی لب دے پھرنے ہاں آپ فرماندے نے مینوں اللہ نے دس دیتا ہے ڈاچی پراں چلن لی گئی ہے او دی مہاری ایک درخت دی لکڑ نال اڑ گئی ہے ڈاچی اوتھے پھیریاں بھی کر دی ہے آپ فرماندے نے میرے صحابہ جاؤ اتھوں جا کے ڈاچی لے آؤ صحابہ گیا نا واقعی ڈاچی دی مہاری اڑی ہوئی لکڑ نال اوتھے پھیریاں کڈن ڈئی او جڑا منافق سی نا اونے ویکھیا تے اللہ نے انہوں کلمہ نصیب فرما دیتا اللہ اس گل دا نبی پاک نو صدمہ بڑا ہویا یہ عبداللہ بن ابی بکواس کیسی کردا تے چنگیاں وچوں ماڑے تے ماڑیاں وچوں چنگے اللہ چاہے تے کافر وچوں نبی پیدا فرما دے کوئی فرما سکتا ہے نا اللہ جانتا چاہے تے نبی وچوں کافر عبداللہ بن ابی دا بیٹا او دا نام ہی عبداللہ ہی پر اس صحابی انہوں پتہ لگا نا یہ تو عرش والے دی مرضی ہے نا طبرانی شریف چ لکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم مائی ام سلمہ دے گھر ستے سن تے خواب تو بیدار ہوئے نا تے آپ فرماندے نے ام سلمہ مینوں ایک خواب آئی جی تعبیر دی سمجھ نہیں آ رہی تے مائی ام سلمہ دیا نے سویا کی خواب ہے آپ فرماندے نے ام سلمہ مینوں خواب آئی ہے کہ ابو جال دے گھر جنت دی کھجور اگ پئی جی کیسی خواب ہے گھر ابو جال دا ہے کہ کھجور جنت دی آپ فرماندے نے ام سلمہ مینوں اس خواب بھی سمجھ کوئی نہیں پی آندی کون فرما رہے ہیں محمد صلی اللہ علیہ وسلم جنہوں سارے جہان تو اللہ نے زیادہ علم دیتا ہے ساڑھے مولوی کسی کو مسئلہ پوچھ لو مسئلے نہ پتا آندھی کھے آپ فرماندے نے ام سلمہ مینوں خواب دی تعبیر دی سمجھ نہیں پی آندی تے کدوں سمجھ آئی 8 ہجری مکہ فتح ہو رہا ہے اللہ دے پیغمبر اعلان فرما رہے نے میرے صحابہ فلانا بندہ جتھے مل جائے تون لا دینی ہے اکرما ابو جہل دا پتر کعبۃ اللہ دے غلاف چمڑیا مل جائے تون لا دینی ہے فلانا جتھے مل جائے تون لا دینی ہے 9 بندے تے کچھ بیبیاں یعنی کہ کچھ لونڈیاں جنہ دے بارے چ میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے نے اشتہاری نے سزا دے حقدار ہو چکے نے انہاں دیاں بیت اللہ چ بھی محنت تونا لا دینیاں نے مکہ فتح ہو گیا بغیر لڑائیاں تو مکہ فتح ہو گیا اکرما ابو جہل دا پتر نس گیا کہندا جنہ شہراں چ محمد دیاں حکومتاں اوتھے رہ کے کرنا بھی کی ہے میں نہ مکے رہنا نہ مدینے رہنا نس جاواں گا سمندروں پار چلا جاواں گا جا کے کشتی چ بہ گیا آندا سمندروں پار چلا جاواں گا میں محمد دے شہراں چوں رہنا ہی نہیں چاہندا صلی اللہ علیہ وسلم کشتی ملاواں نے توڑ دتی یہ کشتی چلی کشتی بھمر چ آ گئی ڈوبن لگ پئی ملا بڑا سیاںا سی کہندا کشتی والیو او اکرما تم ہی سن لے کشتی والیو تسی بھی سن لو ہن محمد دے رب نو پکارے آجے نہیں تے کشتی ڈوب جائے گی ہن لات منات تے عزا تے حبل نو نہ پکارے آجے ہن جے بنے کشتی لگانی جے محمد دے رب نو پکارے آجے ایک ہی کہہ رہا ہوئے گا اللہ باجوں کوئی مار دا نہیں کوئی ڈوبیاں بیڑیاں تار دا نہیں کوئی بگڑے کام سوار دا نہیں سب نبی ولی لاچار نیک دن مر جانا
اللہ باج نہ غیر پکارنی ایک دن مر جانا. اے ملا کہندا ہے ہن جے پکارنا جے تے اللہ نو پکاریا جے. اکرما بڑا سیاںا بندہ سی, آندا ہے عزا لات منات تے حبل چھڈ کے, عزا لات منات تے حبل چھڈ کے اس ایک نو کیوں پہ پکار دے ہو جدے نال مڈ قدیم دی دشمنی ہے, او دے رب نو کیوں واجاں مار دے ہو. ہن کیوں نو پکار دے جے پتا کی آدھا ہے آدھا عزا تے لات منات تے حبل. اکرما ہیں تا بڑے کرنی والے پر انہاں دی پانیاں چ نہیں ہو چلدی کھوبے دے ماڑے نے, ایتھے نہیں چلدی, ایتھے چلدی تے محمد دے رب دی چلدی. آخر سیاںا بندہ سی, آدھا صبر کشتی پیچھا لا چل, جی پانیاں چو سن سکتا تے باہر بھی سن سکتا ہے. حضرت اکرما رضی اللہ عنہ بیوی نو پتہ لگا نا بھی اکرما تو نس گیا ہے, تے نبی پاک کو لگی یا رسول اللہ تو ڈردا نس گیا جی تسی معاف فرما دو تو ہو سکتا کلمہ پڑھ ہی لگے. تے آپ کی فرما دینا اپنا جا میں معاف کیتا. ایڈا حوصلہ کسی بندے چ ہو سکتا جنہ اللہ دے پاک پیغمبر چ حوصلہ. ایک جانی دشمن دا پتر اکرما فرمایا جا معاف کیتا. آندھی سونے نے مننا کوئی نہیں بھی تسی انہوں معاف کیتا ہے, کوئی نشانی دیو. آپ نے نبوت والی چادر دیتی, فرمایا جا انہوں جا کے وکھا دے کہ کائنات دے سردار نے تینوں بھی معاف کر. لب دی پھر دی لب دیا ملاقات ہوگی تے پتہ کی آندھی اکرما تو تے ایویں نسیا پھر سرکار نے تو تینوں بھی معاف کر دیتا ہے. اج تو وڈیا وڈیا نو معافیاں مل گئی, مینو کیویں معاف کیتا, نبی پاک نے مینو کیویں معاف کیتا, آندھی معاف کر دیتا ہے کہ کہنا کوئی نشان مطلب قابو نہ کروا دی ہوئے, دانا نہ دی ہوئے, کوئی نشانی دس چادر کڈ کے آ سیان کا چادر رسول اللہ بھی ہاں چادر تے ہوئی کہندی ہے اللہ نے اللہ دے رسول نے تینوں بھی معاف فرما دتا. اللہ اکرما مکے آ کے میرے محمد دے غلام بن گئے. نبی تک آپ نے فرمایا نی ام سلمہ اج اس خواب دی تعبیر پوری ہوگی, اللہ نے ابو جہل دے پتر اکرما نو کلمہ نصیب فرما دتا. وہ چنگیاں چو ماڑے تے ماڑیاں وچوں چنگے, نبی وچوں کافر بنا دے تے او دی مرضی, کافراں وچوں نبی بنا دے تے او دی مرضی. عبداللہ بن ابی رئیس المنافقین سی, ایدا بیٹا صحابی, اینوں پتہ لگا نبی پاک میرے پیو نو مروانا چاہندے نے, آ کے آپ ہی نبی پاک دے پیش ہو گیا, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں پتہ ہے لگا ہے میرے پیو نے کوئی بکواس کیتی ہے, تانوں مروانا چاہندا ہے, جے کسے کولوں مروانا جے تے کسے کول نہ مروایا جے, مینوں اجازت دیو سونیا, اجازت تو دے دے تے پیو دا سر میں لا دیاں گا, جے کسے کو مرواؤ گے تے مینوں اودے تے دکھ آوے گا, میں کتے غلطی چاہ کے اونوں مار نہ پاواں, سونیا جے اونوں مروانا ہی مروانا تے مینوں آرڈر دے دیو. آپ فرماندے نے عبداللہ میں جے تیرے پیو نوں کدوں مروانا چاہنا وا, میں تے جو دے واسطے معافی ہی پیا منگنا وا, ہو سکدا ہے اللہ نوں ہدایت دے دے. مدینے چلے گئے لوگ جوک در جوک مدینے داخل ہو گئے, اور اللہ سانو بھی مدینے لے جائے. جی کرنا ہے اور مولی مرتضی اج پھر آیا بیٹھا جی تھوڑا جی کرنا ہے نا, اللہ پاک سارے مدینے لے جائے. نبی پاک دی آتے مبارکہ سی کہ ساریاں تو بعد مدینے داخل ہوندے سن, صحابہ پہلا مدینے داخل ہوندے سی, نبی پاک بعد داخل ہوندے سی, سارے لوگ مدینے چلے گئے. حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ, عبداللہ ابن ابی دا بیٹا پہلا ہی جا کے مدینے دے دروازے تے کھلو جاندا ہے. اے دا پیو عبداللہ ابن ابی جدوں گیا اپنے پیو نوں تے روک دیندا ہے, کہندا ایتھے کھڑا رہ جب تک اپنی زبان تو اے نہ کہے سب تو عزت والا محمد تے تو سب تو ذلیل ہے, اونی دیر تک میں تینوں مدینے نہیں وڑن دینا, یا پھر کائنات دا سردار پیغمبر تینوں اجازت دے دے. کیسی محبت,
آندا یا تا اپنی پیو تو ہاں تا میرا باپ پر اپنی زبان نال جویں اے کیا ہی نبی پاک ذلیل نے معاذ اللہ پہلا تینوں اے کہنا پے گا کہ سب تو عزت والا محمد صلی اللہ علیہ وسلم، سب تو اونچی شان والا ہے تے محمد صلی اللہ علیہ وسلم، سب تو کرما والا ہے تے اللہ دا پاک پیغمبر۔ جدوں تک اے نہ کہے گا پاویں تو میرا باپ ہی ہے میں تینوں مدینے نہیں ہون دینا، یا اللہ دے رسول آ کے اجازتاں دے دین۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ تفسیر ابن کثیر دے اندر لکھ دے نے نبی پاک نو کسے دسیا عبداللہ ابن ابی دا بیٹا عبداللہ ابن ابی دا پتر نو مدینے باہر روکی کھڑا ہے، آندا جب تک اقرار نہ کرے تو ذلیل ہے، نبی نو ذلیل کہن والے تو ذلیل ہے ادو تک مدینے نہیں جان دینا، یا پھر نبی پاک تینوں اجازت دیں گے تے تا جائیں گا۔ اللہ اکبر، اللہ اللہ دے پاک پیغمبر تشریف لیا یہ کہندا ہے سونیا میرا بیٹا مینوں مدینے نہیں پیا وڑن دیندا۔ آپ فرماندے نے عبداللہ کی گل ہے؟ آندا اللہ دے پاک پیغمبر جی سن لو میں اپنے پیو دا اینا احترام کرنا اینا احترام کرنا وا اج تک میں اپنے پیو دے چہرے والے احترام دی وجہ کر کے رج کے ویکھ نہیں سکیا، میں اپنے پیو دی اکھاں نہیں تک سکیا، اینا احترام کرنا سونے نے تیری توہین کیتی ہے، جب تک تیرے کو معافی نہیں منگے گا میں اجازت نہیں دیواں گا۔ اللہ صحابہ ورگا پیار نصیب فرمائے۔ اللہ اکبر، اللہ یہ ہے منافقین دی جماعت۔ تیسرا حصہ لوگ مدینے دے منافق، تیسرا حصہ ساڈے لوگ الہ آباد دے کرلاندے نے جتھے لوگ بڑے اتو ہور نے وچوں ہور، منافق تک میں نہیں نہ کہہ سکتا کیوں جی کئی بندے اتو ہور ہوندے کہ وچوں ہور ہوندے ہیں نا، داڑھی تے ماشاءاللہ بڑی سجا کے رکھ دیں تے نماز بھی اگلی صف تک، پر دائیں ایسا لاندے نے بھی وہ بندہ دیکھتا رہ جاتا۔ حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ اللہ انہوں نے قبر منور فرمائے، انہوں نے ایک طالب علم کہا دیتا بھی جا نا دلیوں ٹسر لے کے آ، ٹسر پیسے دیتے اور وہ کہنے لگ بھی ایک نمبر لے بھی 2 نمبر نہ لیں۔ وہ گیا نا ایک صوفی صاحب حاجی صاحب ماشاءاللہ گٹھ کو داڑھی متھے تے محراب تسبیح پھڑی نالے اللہ نہ کرے نہ روئی جائے، کہنے لگے بابا یہ ٹسر چاہیے دی ذرا دے دو 1 نمبر، کہنا پتر ٹھیک، انہیں ٹسر دے تھی 2 نمبر پیسے 1 نمبر دے رکھ۔ آپ صاحب ویکھیا نا کہنے لگے بھی طالب علم ایسی پیسے شاید خرچ لے سو، پیسے تھوڑے رہ گئے سو تا اس طرح کہ کہندا ہے موڑیا تے پیسے ہور لے جا تے 1 نمبر ٹسر لیا۔ وہ طالب علم گیا نا تو بیلی پھر بھی روئی جائے، تسبیح پھڑی تے روئی جائے، تو طالب علم کہنے لگا بابا جی ایندے پر رونا ہے تے رب دا نام یہ بھی رکھ لے تے رو نہ پیسے بھی رکھ لے۔ اسی واسطے تے بابا محی الدین رحمت اللہ علیہ بیچارہ روندا روندا تر گیا، پتہ کی آندا اللہ جتھے لیٹیا قبر منور فرمان آندے نے تے چن منور صورتاں، ایتھے چن منور صورتاں قبری دندے پاک، ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھڑا چاک، ایتھے گانے بنن والیاں رو رو مارن ٹاک، ایتھو جان بچا لے مورخا اجے ویلا ہی اڈ جا، تینو ساتھی پہ وڈیک دے کدی مڑ وطنا ول آکھ۔ اگے پتہ کیا آندے سی؟ آندے سی یہ تو ویکھ نہ بھلی داڑیاں، فٹ فٹ داڑی دائے جا لاندا ہے بندہ حیران، جھوٹ ماردا ہے لوکاں نال فریب دیندا ہے، لوگ رولدے پھردے نے ایدی داڑھی ویکھ کے پھس گئے نے۔ بابا جی کہندے نے اے ویکھ نہ بھلی داڑیاں اے اندروں نہیں صفا، اے نہ دنیا ٹھگن واسطے متھے لے کساک، سجدے بڑے لمے کرن گے
تسبیحاں بڑیاں پھیرن گے. نبی پاک نے فرمایا قیامت دے نزدیک جا کے ایو جی جماعت ہے گی, کچھ بندے ایو جے ہون گے, داڑیاں لمیاں لمیاں ہون گیاں, سراں تے ٹنڈاں کیتیاں ہون گیاں, قرآن بھی بڑا پڑھدے ہون گے. آپ فرماندے نے دین وچوں ایویں نکلے ہون گے جویں تیر کمان چوں نکل جاندا ہے. ادو اوپروں ہی انہاں دے دین ہوئے گا, اندر دین کوئی نہیں ہوئے گا, اندر کھوٹ ہوئے گا, کوڑ ہوئے گا, حسد تے بغض دے مارے ہوئیں گے, لوکاں دے گلاں تو سوا انہاں نوں کم لبدا ہی نہیں. اس واسطے بابا جی آندے نے اے دیکھنا بھلی داڑیاں اے اندروں نہیں صفا, اے نہ دنیا ٹھگن واسطے متھے لے کساں, ایتھے رحمنی وچ نمازیاں نالے حاجی غضب اعلان, ایتھے صبر نہیں اندر صوفیاں گل تسبیح مکر رہا, ایتھے عمل نہیں اندر عالمات, علم تا پڑھیا عمل کوئی نہیں, عملوں خالی بھانڈا ہے, ایتھے علم نہیں اندر عالما نالے زودنی وچ فقرا, ایتھوں جان بچا لے مورخا اجے ویلا ہی اڈ جا. اللہ نبی پاک والی داڑھی نصیب فرمائے. نبی پاک نے فرمایا آیات المنافق ثلاثن, منافق دیاں 3 نشانیاں نے. غور کریں دوستا, تو بھی خیال کریں کتے تیرے چ نہیں آ گئیاں, کتے میرے چ نہیں آ گئیاں. آپ فرماتے ہیں منافق دیاں 3 علامتاں نے. اذا حدث کذب, جدو گل کرے گا جھوٹ بولے گا. جھوٹ بولنا منافق دیاں آدتاں. دعا کرو اللہ سچ بولن دی توفیق دے. نبی پاک نے فرمایا قیامت دے نزدیک جا کے نا لوگ جھوٹ بولنے لو خوبی سمجھن کے, بڑا جی فلانا کمال نے گل کی تھی تے ماریا جھوٹ ہی. نبی پاک کو پوچھنے والے نے پوچھا سونے کیا مومن بزدل ہو سکتا ہے؟ آپ فرماندے نے ہاں مومن بزدل ہو سکتا ہے, مومن ڈرپوک ہو سکتا ہے, مومن بخیل ہو سکتا ہے, مومن کنجوس ہو سکتا ہے. سونے نبیاں کیا مومن جھوٹا ہو سکتا ہے؟ آپ فرماندے نے مومن جھوٹا نہیں ہو سکتا. اذا حدث کذب, جدوں منافق وعدہ جدوں منافق گل کرے گا جھوٹ بولے گا. واذا حدث واذا وعد اخلف, جدوں وعدہ کرے گا وعدے دی خلاف ورزی کرے گا. واذا تمن خانا, جدوں منافق ایمان دتی جائے گی خیانت کرے گا. کیوں جی اج کل دے مسلمان ذرا غور کرن نا بھی کیا 3 علامتاں ساڈے تے نہیں, تے ہن جڑا انج دا بندہ ہے ساڈے تے جنازے پتہ نہیں اللہ نے قبول کرنے نے کہ نہیں. اللہ جو قبول کر لو تو مشکل تو کوئی نہیں نا. سارے جہان تو افضل جنازہ ہے تے محمد کریم دا صلی اللہ. تے ایک منافق رہندا بھی مدینے, اللہ تے داڑھی بھی چنگی بھرویں ہوندی, تے قرآن کہندا وہ بھی سونے رنگ دا سی. میں اج ہی تفسیر چ پڑھ رہا سی, اللہ پاک فرماندے نے سونے جدوں تو ویکھ نہ تینوں سونے بڑے لگدے نے. واہ واہ نا وہ رنگ پکدا سی تے تھوڑا ٹھڈ بھی ودیا سی. وَإِذَا رَأَيْتَهُمْ تُعْجِبُكَ أَجْسَامُهُمْ, اے میرے محبوب پیغمبر جدوں تسی ویکھدے ہو تانوں سونے بھی بڑے لگدے نے پر سکیاں لکڑاں ورگے نے. کانہم خشب مسندۃ, اللہ پاک فرماندے نے سونے ایویں دے نے جویں سکیاں لکڑیاں گڈیاں ہون, جویں سکی لکڑ دا کوئی فائدہ نہیں ایندا بھی کوئی فائدہ نہیں. تے ہے بھی بے ایمان کیو جا سی. نبی پاک جمعہ دا خطبہ دین لی منبر تے تشریف لے اوندے, کیڈا پیارا ماحول سی. مسجد نبوی تے جگاں دا پیر منبر تے تشریف لیا جمعہ پڑھان لی. اللہ کیویں لوگ انتظار کرتے ہون گے میرے مصطفیٰ دا.
اسی تے ساڈی تے عادت بن چکی ہے نا بھی کوئی پہلی بانگ تو پہلا آ گیا جنہاں اللہ نے چنگی عادت پائی، کئی دوجی بانگ ویلے آ گئے تے کئی اخیر تے آ کے جماعتن ویلے تے نبی پاک دے ویلے تو بانگ ہوندی کچھ حضرت بلال نے اذان کرنی ادو پہلے ہی مسجد بھری ہوندی سی۔ اللہ تے نبی پاک مسجد نبوی وچ جدو ممبر تے خطبہ دین لی بیٹھے نا، ویسے تو حضور کھلو کے خطبہ دیندے سی نا، قرآن نے دسیا وَتَرَكُوكَ قَائِمًا، سونے تسی کھلو کے خطبہ دیندے ہو تے تن چھڑ کے چلے جاندے۔ اور صحیح بخاری چ لکھے کہ نبی پاک نے ایک لکڑ دا یعنی کہ کھجور دا تھما سی وہ ٹاسنا لا کے کھلو کے خطبہ دیندے سی۔ ایک مستری اٹھیا انہیں فرمان دی لکڑ دا ممبر تیار چا کیتا، نبی پاک نے وہ جڑا تھما سی نا کھجور دا انہوں چھڑ دیتا، ممبر تے تشریف لین تے بخاری شریف چ لکھیا وہ تھما پھر ایویں روے قرآن دی جدائی جی بچہ ہچکیاں لے کر رونے لگ اینا قرآن دا اثر نبی پاک تے پھر نبی پاک ممبر تو اتر کے نا اج کر کو تھمے رو کلیجے نال لا پیار کیتا۔ اللہ تو جدو نبی پاک ممبر تے خطبہ دین لی تشریف لیاؤ دے نا اے بے ایمان پہلا اتنے بیٹھا ہوں وچ کر مسجد نبی چ تے اوتھوں اٹھدا چھتی چھتی لوکاں دے اتوں لنگدا تے آ کے نا ایتھے ممبر دی بائی دے کول کھلو کے نا انج کر کے ایک ہاتھ ممبر نو پا کے تے بندیاں نے منہ کر کے پتہ کیا نا آندا مینوں اللہ دی قسم محمد سچا نبی جے نال ایمان دے اے دا نبی کوئی ایویں پیا کہ اللہ دی قسم محمد سچا نبی جے پر کہندا بے ایمان ادو تا سیکھ ادو تو ٹڈو نہیں سی آندا ٹڈو تا بکواس کردا سی بکواس۔ نبی پاک ممبر تے کھلوندے تے اے کہندا لوگوں مینوں اللہ دی قسم محمد سچا نبی جے صلی اللہ علیہ وسلم تے نبی پاک دے کول بڑا تنگ مدینے دیا منافقاں نے نبی پاک نو بڑا تنگ کیتا سی۔ ایک دن نبی پاک کچھ مال تقسیم کرن لگے، ایک منافق اٹھ کے کہن لگا محمد مال ونڈنا پیا ہے پر انصاف نال نہیں پیا ونڈنا ہے۔ نبی پاک نو آندا ہے وہاں مال تا تقسیم پیا کرنا ہے پر انصاف نال کوئی نہیں وہ تقسیم کردا، انصاف نال تقسیم کر خان۔ آپ فرماندے نے جے میں انصاف نہ کیتا تے دنیا تے کیڑا ماں دا پتر انصاف کر سکدا ہے؟ یعنی کہ نبی پاک نو لوگ منافقین نہ پریشان کرتے سن۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں نبی پاک نے فرمایا عبداللہ منافقاں دیاں گلاں مینوں نہ دسیا کرو، میرے دل نو تکلیف ہوندی ہے۔ اللہ اکبر اللہ اینا ستیا نبی منافقین کولوں اینا پریشان محمد صلی اللہ علیہ وسلم منافقین کولوں۔ اے عبداللہ بن ابی رئیس المنافقین سن 9 ہجری چ اے مرن لگا، اے دا بیٹا صحابی سی، اپنے پیو نو آندا ہے پترا گل سنی ایک روایت میں جی پڑھ رہا سی، آندا جا کے نبی پاک نو سد کے لے آؤ میری زندگی دے اندر اللہ دے پاک پیغمبر یہ جان پئی نکل دیے۔ نبی پاک تشریف لے آئے، آپ فرماندے نے عبداللہ تینوں یہودیاں دی دوستی نے مار کٹیا ہے۔ آندا میں اگے ہی پیا ڈردا سا تو مینوں تانے تے بلامے دینے نے، کہندا محمد ہن دل لا کے دعا چا کری گا اللہ مینوں معاف فرما دے۔ ایک روایت انج لکھی ہے اپنے پتر نو آندا پترا میں ہوں مرن لگائی اپنے نبی نو کئی میری نماز جنازہ پڑھائے تے پتر نو پیو دیاں کرتوتاں دا پتہ سی، آندا ہے بابا کیڑے منہ نال آنا ہے میں اللہ دے رسول نو کہاں تیرے واسطے نماز جنازہ پڑھائے، کیڑا تیرے کول ہتھیار سی جڑا نبی دے خلاف تو استعمال نہیں کیتا؟ ایک جنگ چ کمبل گم ہو گئی، اے لوکاں نو کہندا پھردا ہے کمبل گم تا نہیں ہوئی، کمبل واوا سونی سی تے نبی نے آپ ہی اگا پیچھا کر لی۔ اللہ کئی بندے وہم پی جاتا ہے نا، اس بے ایمان نو نبی تے
شک پیا پیا نبی تے شک کمبل نمبر ڈایا جو تو نبی بان کے دل کو علی بات بننا استغفر اللہ لا حول ولا قوت او مائی عائشہ صدیقہ تے تم تالان والا بے ایمان انیاں دشمنیاں تے ابو جہل نے کیتی جنیاں اس منافق بے ایمان نے کیتی بیٹا آندا بابا کیڑے منہ نال کہنا میں اللہ دے رسول نو کہاں تیری نماز جنازہ پڑھائے آندا پترا یہ گل بالکل صحیح ہو میرے جا کوئی پاپی ماں نہیں جم سکتی یہ بھی گل بالکل صحیح ہے جے میرے جا پاپی کوئی نہیں تے تیرے نبی ورگا رحیم تے کریم بھی تا کوئی نہیں جے میں پاپی بڑا تے تیرا نبی رحیم تے کریم بھی تا بڑا اے مر گیا عبداللہ بے ایمان مر گیا یہ دا بیٹا صبح صبح نبی پاک کو لے گیا جا کے آدھا سونے میرا بابا مر گیا تے مرن لگیا کیا گیا میری نماز جنازہ پڑھائے تے منافق کسی پر جان لگا گل تو چنگی آ گیا ہے نا نہیں تو میں ایک دن اخبار چ پڑھیا بھی ایک بابا مرن لگیا نا آپ دے پترا نو کہن لگا میرا جنازہ جا تے نال ٹول وجے اللہ بھائی یہو جہاں بابے نو ہدایت دے نبی پاک جنازہ پڑھان نبی پاک پتر نبی پاک کو لے چلا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا بابا مر گیا ہے جان لگیا کہہ گیا ہے اللہ دے رسول میری نماز جنازہ پڑھان ادھر رحیمیاں کریمیاں دے دریاب وقت دینے آپ فرما دینے عبداللہ جے میری نماز جنازہ پڑھان نال اللہ تیرے بابے نو معاف کرے تے میں 70 واراں پڑھان لی تیار ہاں حضرت عمر باہوں پڑھ لیندے نے آدھے نے سونے تو سلی صلاۃ الجنازہ علی المنافق اس منافق بھئی امام دا جنازہ پڑھنی چلے جے آپ فرماندے نے عمر اجے اللہ نے مینوں روکیا نہیں جب تک اللہ روکے گا نہیں میں ضرور جنازہ پڑھاواں گا نالے میتھوں عبداللہ صحابی روندا جریا نہیں جاندا عمر باں پھڑی کھڑے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کر کے جھٹکا دے کے عمر کو باں چڑوا لیندے نے آپ فرماندے نے اجے تا اللہ پاک نے مینوں روکیا نہیں اللہ نے اختیار دیتا سونیا جی کردا ہی تے پڑھا لین جی کردا ہی تے نہ پڑھا لین انہاں دے جنازے پڑھانے بھی ہو جاتے نہ پڑھانے بھی ہو جا جا کے نبی پاک نے جنازہ پڑھایا اور دوستو غور کرے اج کلا نبی پاک نے جنازہ ہی نہیں پڑھایا میں اج ہی کروائے چ پڑھ رہا سی نبی پاک نے اے دے منہ چ اپنا تھک مبارک بھی پایا اے دے گل چ نبی پاک نے اپنے گل والا کرتا بھی پایا اے دی قبر چ لے کے نبی پاک نے انج کر کے اپنے ہتھاں تے بھی اینو چکی رکھیا کیوں جی تو برکت والا کو ہاتھ ہو سکتا ہے یہ تو تھوک بھی کوئی برکت والا جڑا نبی پاک نے دے منہ چ پایا تے جڑے کرتے نو نبی پاک دا پسینہ لگا ہے اس کرتے نو پسینہ نبی پاک دا لگا ہے اس پسینے تو کوئی چنگا پانی ہو سکتا ہے انس فرماندے نے لوگوں میرے کو رومال سی میلا ہو جاندا سی اگ وچ سر دیندا سا رومال دی میل سر جاندی سی لیکن رومال دی تند بھی نہیں سردی لوگ آدے انس تیرے رومال دیاں کرامتاں کی نے فرماندے اے دیاں کرامتاں تا کوئی نہیں اے دے نال نبی پاک نے پسینہ صاف کیتا سی اس دن تو بعد رومال سڑدا ہی کوئی نہیں یہ دے گل چ سرکار نے کرتا بھی پایا اپنا لب دہن بھی پایا تے نماز جنازہ بھی پڑھائی اللہ نے پتہ کی فرمایا اللہ فرماندے نے سونیا ہن تاں ایک جنازہ پڑھایا ہی ان تستغفر لهم 70 مرہ جے 70 وارا جنازہ پڑھائے تے میں نو کوئی نہیں او معاف کرنا 70 وار کیوں اے بے ایمان اتوں ہو رہے وچوں ہو رہے یہ اندر دا کھوٹا کھوٹا اے کھوٹا نہ بن اندر دا کھرا بن کھڑا ہو جا کھڑا
دو گلا پنج پھڑ دے ادھر جانا ادھر دی گل ادھر جانا لڑاون والی گلاں نہ کریا کر جے لڑاون والی گلاں کردا ہی رہو تے توبہ تو بغیر مر گیا قیامت نو تیرا منہ باندر دا بن جائے گا باندر دا منہ پسند کرے گا نہ تو گلا بنیا کر اللہ اکبر اللہ آپ فرماتے ہیں عبداللہ اللہ نے 17 دی قید لا دیتی ہے جے مینوں پتا ہوئے 72 وراں تیرے پیو دا نماز جنازہ پڑھیا اللہ پاک معاف کر دیں گے تے میں 72 وار ہی پڑھان لئی تیار ہاں اللہ نے پھر کی آخیا سن لو قرآن اللہ پاک فرماتے ہیں وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ اللہ پاک فرماتے ہیں سونیا اے ہی نہیں یہ پارٹی دا کوئی بندہ انہاں منافقین وچوں کوئی بندہ مر جائے وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا محبوبہ او دی نماز جنازہ تے درکنار وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ او دی قبر تے کھلو گے انہاں بھی نہیں کہہ سکدے اللہ اینو معاف کر دے سونیا میں تیرے تے پابندیاں لا دتیاں نے منافق لی دعا کر ہی نہیں سکدے جے انہاں نے تینوں دا لایا مینوں دا لاؤ کی کوشش کرتے ہیں منافقین اللہ نے میں بھی قیامت پھر انہاں دا ہی لاواں گا اللہ یستہزئ بہم جویں اج مومناں نو مذاق کرتے ہیں نا کہ میں بھی انہاں نوں مذاق ہی کراں گا مذاق دا بدلہ دیا یا اللہ تسی کیویں کرو گے اللہ منافقاں نوں فرمان گے جاؤ جنت چلے جاؤ اور جنت کھلی جاؤ چلے یہ ٹر پہن گے منافق کی ٹر پہن گے اللہ پھر جنت کول جان کے اللہ کے جی بوا بند کر دروازہ بند ہے یا اللہ بوا بند فرمایا ایویں تسی مومناں نال کر دے جی مومناں نال تسی تا لا دے سی تہاڈے تے ایویں تا لگنا پولیس رات کے مومن جان گے تو پتہ کی ہوئے گا لائٹاں مر رہی ہوں گی جی کوئی وڈی بس آ رہی ہوگی نا تو بڑی لائٹاں تیز ہوندیاں نے ہے بھی لائٹاں یہ تو دنیا لائٹاں نے جب مومن جنت جان گے نا تو قرآن پتہ کیا نا قرآن دا نورہم یسعی بین ایدیہم و بایمانہم اللہ پاک نے اتنا نور دیتا ہوئے گا لائٹاں دور دور تک جا رہی ہون گیاں سجے پاسے بھی نور تے سامنے بھی نور تے کئیاں دے نور تھوڑے تھوڑے کٹ ہون گے تے کہن گے ربنا اتمم لنا نورنا یا اللہ ساڈیاں لائٹاں تھوڑیاں جیاں کٹنے تے تیز کر دے تے کئی مومن پسرات تے چڑھن گے انہاں دے نور دیاں انیاں روشنائیاں ہون گیاں نور دیاں انیاں برکتاں ہون گیاں آپ صاحب لکھدے نے اوے بعض مومن جد پل چڑھ سن تے دوزخ کیسی بھائی جلدی لنگ جا نہ جلدی لنگ جا نور تیرے نے میری اگ بجھائی دوزخ بھی بول کے کہے گی مومن چھتی چھتی لنگ جا تیرے نور دیاں تجلیاں نال میری جہنم دی اگ پسند پی ہوندی ہے منافقاں دا نور ختم ہو جائے بند تو پتہ کی کہن گے مومناں نوں کہن گے کھلو جا یار کھلو جا مینوں نال نہیں چل اسی ذرا تہاڈے نور تو فائدہ اٹھا لیے نال نہیں چل تے قرآن کہندا مومن کہن گے ایتھے نور نہیں لبنا نور تا پچھوں لبدا وہ تا دنیا تو لبنا سی دنیا تسی نور دے بجائے نیرے کر کے آئے جے اج تواڈے واسطے نور کوئی نہیں اج تواڈے واسطے جہنم دے دروگے نے جہنم دیاں جیلاں نے تواڈے واسطے ہن تسی جہنم دے اندر جاؤ گے اللہ اکبر اللہ نبی پاک فرماتے نے اے عبداللہ جے تیرے پیو دی 72 وارا جنازہ پڑھایا اللہ پاک معاف کرے میں 72 وار ہی پڑھان لی تیار ہاں اللہ دے سونیا جنازہ تا پیچھے رہ گیا
کی قبر تے کھلو کے دعا بھی نہیں کر سکتے. انج نتیجہ کی نکلیا حافظ ابن حجر رحمت اللہ علیہ فتح الباری چ لکھتے ہیں اس بے ایمان دا جنازہ جدوں نبی پاک نے پڑھایا 1000 منافق سچی توبہ کر کے تے مسلمان بن گیا. انہوں نے آخیا یار ایڈا چنگا نبی ابھی ساری زندگی برائی سوچتے رہے ہیں, یہ ساڈا کمانڈر سی برائی سوچتا رہے ہیں, ایڈا چنگا نبی بھی یہ بخشش واسطے بھی ترلے لب کے رہ رہے, یہ معافی واسطے رب کے ترلے پہلے دا یا اللہ پاوے منافق یہ تو معاف کر دے, پاوے میرا دشمن یہ تو معاف کر دے. کوئی یہو جہا بندہ ہو سکتا ہے صرف ہے تے محمد آدھا یا اللہ بخش دے اللہ, پاوے ظالمی نے پاوے میرے مخالفی نے سونے ربا تو بخش دے. پر اللہ دے محبوبان جڑے اتو ہور نے وچوں کھوٹیاں بندیاں نو میں معاف نہیں کرنا. کھوٹے تے ایویں نے جویں لوٹے ہوندے نے تے لوٹیاں نو تے بندے پسند نہیں کرتے تے رب کیویں پسند کرے. دعا کرو اللہ سچیاں بنن دی توفیق عطا فرمائے, نفاق دی بیماری کو بچان. آخر دعوانا الحمدللہ رب العالمین.